بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک دی دتی ہوئی کیہڑی کیہڑی نعمت نوں اسیں جھٹلاواں گے؟ اول تعریف اس سچے رب دی، روزی جیہدے ذمے وے جہان سب دی۔ سجدے دے لائق اوہ اللہ پاک جے، جنھے پیدا کیتے ہفت افلاک جے۔ چن تارے چاڑھ کے سجایا رات نوں، تے سدیا محبوب کول ملاقات نوں۔ اوہدا احسان کدی نہ بھلاواں گے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ اوہدا ایہہ احسان کدی نہ بھلاواں گے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ کھڑی کیتی پانی تے زمین بھاری اے، وچوں فیر چشمے چا کیتے جاری اے، وچوں فیر چشمے چا کیتے جاری اے۔ سبزہ اگایا فیر انسان لئی، تے پھلدار بوٹے ساڈے پین کھان لئی۔ کئی بوٹے اگائے جنڈ تے پھلاواں دے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ امب، کیلے، سیب، گچھے نیں انگوراں دے۔ امب، کیلے، سیب، گچھے نیں انگوراں دے، جامنوں، بخارا، ڈوکے نیں کھجوراں دے۔ انار، امرود، الیچی تے پپیتا اے، شہتوت تے چکوترا وی پیدا کیتا اے۔ سنترا تے مالٹا، مسمی کھاواں گے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ اوہ گنا، مچھی ہور کھیرا تے دوانا اے۔ گنا، مچھی ہور کھیرا تے دوانا اے۔ خربوزہ، تر، ونگا، پھٹ اساں کھانا اے۔ خربوزہ، تر، ونگا، پھٹ اساں کھانا اے۔ لگاٹھ، آڑو، ناشپاتی، خرمانیاں، اناناس، فالسہ، انجیراں کھانیاں۔ اناناس، فالسہ، انجیراں کھانیاں۔ تتر، بٹیرے، مرغے وی کھاواں گے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ اخروٹ تے بادام، گاجر، کھوپا گری اے۔ اخروٹ تے بادام، گاجر، کاجو، کھوپا گری اے۔ جاپانی پھل چیکو اتے رس بھری اے۔ گاجر، مولی، سٹرابری وی کیتی پیدا اے۔ چیری تے سنگھاڑے دا وی خوب فائدہ اے۔ گرما تے سردا وی رج کھاواں گے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ منہ دند دتے ساڈے پین کھان لئی، دل دتا ماڑے چنگے دی پہچان لئی۔ اوہ سنن لئی کن، ویکھنے نوں اکھاں نیں۔ سنن لئی کن، ویکھنے نوں اکھاں نیں۔ ایسے طرح ہور نعمتاں وی لکھاں نیں۔ زبان نال بولاں گے تے نالے گاواں گے، اوئے اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ زمین وچوں پانی کر دتا جاری اے، دتی رنگا رنگ دی بنا سواری اے۔ موٹر سائیکل، کاراں نالے ریل گڈیاں، کھوتے، اونٹھ، گھوڑیاں وی دے ای چھڈیاں۔ کھوتے، اونٹھ، گھوڑیاں وی دے چھڈیاں۔ ددھ دتے بکری تے مجھاں گاواں دے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ دتیاں سہولتاں چا بے انداز جے، دتیاں سہولتاں چا بے انداز جے، ہوائی سفر لئی چا بنایا جہاز جے، تے پھل چمبا، گلاب، موتیا، رویل وی، تے گھاہ اتے پاندا ساڈے لئی تریل وی۔ پھل، گلاب، چمبا، موتیا اتے رویل وی، تے گھاہ اتے پاندا ساڈے لئی تریل وی۔ اتے ننگی پیریں پھر گرمی گواواں گے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے، اوہدی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاواں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میرے نویں چینل نوں سبسکرائب کرو، گریٹ بابا سید گلزار حسین، ایہہ نویں چینل دا نام۔